بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ دوستو آج تواڈے واسطے دو ویڑاں دی ویڈیو لے کے آیا ہوں۔ دوستو دونوں ویڑاں فار سیل نے، پہلا سوا دونوں ویڑاں نے سونے علی، دوویں ویڑاں تقریباً ایک تے ویڑ 10 دن کڈی، ایک جڑی 10 یا 12 لے جے جی، دوویں ویڑاں تہاڈے سامنے نے۔ ماشاءاللہ اچھی ویڑ ہے، ساؤ سیل، سونا جانور ہے، سونا تھن چڈا، خوبصورت جانور۔ تے انہاں دی انشاءاللہ ڈیٹیل آ جیوری وی دسن دے، قیمت وی دسن دے، تے ہور وی جانور جڑے ہون دے انشاءاللہ میں اگے دکھاندا رہنا، پھر وی تہانوں دکھاؤں دے ضرور انشاءاللہ ایک اے ویڑ دوستو، پہلا سوا سونا سو علی، کچی ہے تے تقریباً 10-12 دن اے وی علی کٹ دی، وہ زیادہ کی پتا دن لیا جائے، وہ دہاڑ دو کٹ لیا جائے، وہ تیاری کر دی پھر لائے انہیں لان دی پیلی تو اتنے۔ ماشاء اللہ سونی ویڑا نے۔ تو دوستو ویڈیو لائک کر دیا کرو، ہو سکے شیئر کر دیا کرو، بہت شکریہ۔ انشاءاللہ تواڈے واسطے اچھے تو اچھے جانور لے کے آدھے رہا دے، تو دے رہا دے، انشاءاللہ اپنی پوری کوشش کرنے ہیں دوستو، باقی لینے دینے نصیب نے، سودے نصیب آتے ہیں، لیکن جانوروں جی انشاءاللہ کوئی شک نہیں ہوگا۔ ویڑا دونوں نے کدی بوتی ویڑا نے، ماشاءاللہ وڈیاں ویڑا نے، باقی ڈیٹیل آ جی اور دس دین۔ میں اجازت چاہوں گا دوستو اگلی ویڈیو انشاءاللہ پھر حاضر ہوا دے، باقی ہوں ڈیٹیل تمہیں آئی سب سمجھا۔جی سیٹ صاحب السلام علیکم۔ جی وعلیکم السلام بھائی صاحب۔ جناب تسیں ویڑیاں دکھا رہے ہو؟ جی ماشاءاللہ ویڑیاں دیکھو، دو پہلیاں ویڑی جی بہت اچھی تو اچھی جی، آ فریزین کراس اچ، آ جرسی کراس اچ جی، دونوں پہلن آئے ہیں جی، دونوں چوگیاں نوں، دونوں چوگیاں نوں جی، ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ بہت بڑے جانوراں، اچھے جانوراں نوں جی، اگوں کسے نصیب والے لے ونے جی، ٹھیک ہو، جنہاں لے ونی انہاں نوں نصیب ہوونو جی جی، تے نصیب والے دودھ پینے جی، اگوں برات دے سودے، جانور بہت اچھے جتنے آکھی اتنے اچھے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اب انہاں دی چھوٹی جی تے فائنل جی ڈیمانڈ جی، اے چھوٹی جی تے فائنل جی ڈیمانڈ آ جڑی بچی نے جی جی جی، اے ماشاءاللہ چھوٹی تے چھوٹی ڈیمانڈ، جس ویلے تیار ہوئے نا 7-8 دن کڈ دیے جی جی، اس ویلے تو بہت ہو سکدا اتے سی چلے جائیے کہ ہن چھوٹی تے چھوٹی 2,20,000 جی، ٹھیک ہو گئی فائنل جی جی، فائنل جی جی ہے جڑی کرسا جرسن ہے، جرسن کراس ہے جو جی جی، جناب چاوریاں، چاوریاں دے نال ساڈا گاؤں ہے جناب حیات پور، رابطہ نمبر ہے جناب حاجی محمد اسلم بڑائج 0341-692-3205، 0393-6963۔ سب دوستوں بھائیوں بچیاں گزارش ہے کہ ساڈا مویشی منڈی چینل ضرور لائک کریا کرو، ہر وقت تمہوں ہر نئے تو نیا اچھے تو اچھا جانور دیکھنے واسطے خریدنے واسطے ملے گا۔ سب دوستوں بھائیوں بچوں السلام علیکم، بہت شکریہ جی۔